دیکھو جی ماشاءاللہ ہن آیا شہتوت، کیونکہ شہتوت ماڑی سٹاک نہیں ہے کہ ماڑی سٹاک جی، اسی نہیں ہے جیہڑا کھلا، اوہ لا دی 1500۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، تہانوں پتہ کہ اج بدھ دا دن ہیگا تے 9 تاریخ ہیگی۔ تے اک تہانوں مزے دی گل سنائیے کہ جداں دا کھلا امرود، اوداں دی ایہہ جیہڑے پیٹیاں والے بیٹھے نیں نا، ایہہ تھلے رکھ کے، ایہہ یقین جانو ایہناں دی اوہنے مت مار چھڈی۔ اک تاں اوہ اکھیں دے سامنے لاندے نیں چھابے، اوہ چھابے اکھیں دے سامنے لاندے۔ اک اوہ ایہدے توں ہوندا وی زیادہ ہے۔ دوسری گل، اوہ سستا ہوندا ہے۔ اس ٹائم گاہک زیادہ جیہڑا نا اوہدے رجحان ہے، ایہناں پیٹیاں والے گھٹ ہے، کیونکہ پیٹی تھوڑی جیہی مہنگی آ جاندی تے اوہ جیہڑا نا اوہ سستا آ جاندا۔ سامنے سامنے یعنی کہ لا رہے۔ ایہدا اس کوئی پرواہ نہیں ہیگی، کیونکہ ویکھو سارے ایہہ کہہ رہے دگڑ مگڑ، لیکن دگڑ مگڑ نہیں مال، مال بہت پیارا ہے، بہت اچھا مال ہے۔ بولی ہوندی، تہانوں بولی سناواں گے تے بولی تاں تہانوں پتہ ہے۔ 6، 6.5، 7، 7.5، 7.5۔ دیکھو، ایہو ٹوکری تسی اوتھے جا کے پچھو، 2000 دی، 1500 دی۔ 7.5، 7.5، 7، 7، 7، 7، 7، آ 7۔ دیکھو، اینا وزن ہیگا تے 750 دی وکی ہے۔ بھائی، 15 کلو وزن ہے۔ ہاں، نہیں، اوہی میں کہہ رہیا کہ جیہڑیاں پیٹیاں نیں، پیٹیاں دی خیر ایہناں مت مار چھڈی کھلے والیاں نے۔ ہاں جی۔ ایہہ نہیں تاں اوہناں دے بھائی 2-2 ہزار دی ویچدے پئے۔ 2000، 2200 دی۔ 2200 دی۔ ہاں جی۔ جداں دے آئے نیں، گاہک وی کوئی خوش ہوئے نیں۔ ڈبل روزی ہے۔ مڑ اکھیں سامنے لاندے پئے نیں، ایہہ وی نہیں کہ ایڈے ایڈے لاندے پئے۔ کوئی چوری والا کم نہیں، کوئی دھوکے فریب والا کم نہیں۔ باقی صحیح۔ ایہناں اکھاں سامنے چل رہیا ویلنا۔ بالکل جی، ویلنا چل رہیا ہے، ویلنا۔ اچھا جی، اسی پچھنے آں کہ جیہڑا نا کھلا ایہہ پستہ خربوزہ، ٹھیک ہے نا، پستہ خربوزہ، ایہہ کھلا کی ریٹ جیہڑا نا تھلے بیٹھ کے جیہڑا نا ویچ رہے نیں۔ السلام علیکم لالا، کی ریٹ دھڑی ویچ رہے نیں؟ 350 روپے تک۔ ایہہ پچھوں وی تہانوں کھلا ملا ہے کہ توڑیاں چ ملا ہے؟ توڑیاں چ ملا ہے۔ کنا وزن ہوندا توڑی وچ؟ ایہدے وچ چھانٹ وی نکلدی ہے۔ تے چھانٹ کی ریٹ ویچدے؟ 300، 250۔ 300، 250 وی۔ ایہہ 350، 170 روپے کلو پے گیا، اوہ 60 روپے پے گیا۔ دیکھو جی، ایتھے تھلے بہہ کے جیہڑا نا اپنا رزق روٹی کماندے نیں۔ اگے انشاءاللہ تہانوں لے چلیے دوانے والی سائیڈ تے۔ تے دیکھو، اج اندر گڈیاں آئیاں ہوئیاں، باہروں اندر گڈیاں آئیاں۔ 600 دانا لے لینا۔ ایہہ ہن 70-70 دا دانا، ایہو دانا 250، 300 دا دانا۔ خالی 70-70، خالی 70 چھابا، خالی 70-70۔ یعنی کہ ہن ایہہ سستا ہو گیا، دوانا سستا ہو گیا۔ کنے دانے نیں؟ 20۔ 20 دانے لگے، 120 روپے the rate لگ گیا۔ 15 دانے ہیں۔ 20 دانے، 120 روپے دا۔ اک ادھا دوانا جیہڑا ہے نا، اوہ تقسیم کرنا ہوندا ہے۔ یعنی کہ گاہک نوں جیہڑا ہے نا، مطمئن کرنا ہوندا ہے کہ مال چنگا ہے، مٹھا ہے۔ دیکھو جی، ماشاءاللہ ہن آیا شہتوت، کیونکہ شہتوت ایہہ کڈا کڈا لما آیا شہتوت۔ بس ٹھیک ہے۔ لو سر، لو، آپاں بنا لینے۔ سٹاپری موٹی دی بنا لو۔ چلو۔ السلام علیکم۔ اچھا سر، پہلے تے دسو کہ نا سٹاپری the rate کی اج دا؟ نا یار۔ لالا، مذاق تاں نہیں ساڈے نال کر۔ بالکل صحیح ہے، 300 روپے دی، 400 روپے دی چھلی۔ کوئی سٹاپری the rate نہیں گا، بالکل مندی ہے۔ حقیقت دل۔ دیکھو جی، اج سٹاپری دا 30 روپے کلو کہہ رہے، ٹھیک ہے نا؟ سٹاپری بہترین ہے، ماڑی سٹاپری نہیں ہے کہ ماڑی سٹاپری ہووے۔ شہتوت the rate کی ہے؟ وزن کنا ہوئے گا؟ ہیں؟ ساڈے دوستاں بھراواں دے بڑیاں دے جیہڑا نا کمنٹ آئے ہوئے سی کہ یار شہتوت دی جیہڑا نا تسی ویڈیو نہیں بناندے، لیکن میں شہتوت دی ویڈیو بنائی ہے کہ شہتوت دی ویڈیو۔ لالا، ایہہ جیہڑا عام ہیگا، ایہدا کی ریٹ ہے؟ اچھا، تسی وی سر، جیہڑی چنگی اوہ تاں 2000 دی وکدی پئی۔ اچھا، 2200-2400 وی ہے۔ ویکھو جی، جیہو جیہا مال ہوندا ہے نا، اوہو جیہا اگوں ریٹ ہوندا ہے، ٹھیک ہے نا؟ کہندے پئے 2200-2400 دی وی ایہہ وکدی پئی، لیکن ایہدا جیہڑا وزن ہوندا ہے، اوہ وزن ایہو ہی ہوندا ہے، 6 کلو، 7 کلو، 6 کلو، 7 کلو۔ لو جی، 900۔ ہاں جی، نو ساڑھے نو، 900 آ، نو، 900۔ چلو، شکریہ۔ سائیڈ تے وی جیہڑا نا، اج وی گڈیاں تن چار آئیاں ہوئیاں نیں ایہہ کھلے دیاں۔ تے جداں دا کھلا آیا ہے نا، یقین جانو، ایہنے دوسریاں دی مت مار چھڈی۔ جیہڑے دوسرے ویچن والے نا، کیونکہ اوہدی گاہک کیویں کلیم دیندا کہ یار تھلے کچھ لگا ہوندا ہے، اتے کچھ لگیا ہوندا ہے۔ ایہدے وچ آ تے گاہک بڑا خوش ہے۔ تہاڈے سامنے ویکھو لا رہے نیں۔ اللہ، اج اک تہانوں ہور وی دسیے کہ جیہڑی گڈیاں نا دوانے دیاں، کم سے کم 50 توں اتے گڈیاں آئیاں ہوئیاں دوانے دیاں۔ اج دوانا وی بہت آیا ہویا، بہت زیادہ دوانا آیا۔ میری ویڈیو بنا یار۔ چاچا ادھر۔ میری ویڈیو۔ کنے دانے، کنے دانے؟ ایہہ 20 ہے۔ اک، دو، تن، چار۔ دیکھو جی، 200-200 دا وکیا دانا ہے، ایہہ 20 دانے ہے۔ ایہہ اکلا ہی چک جائیں گا؟ 20 دانے۔ بڑا وزن ہے یار۔ کنی مزدوری ہے؟ 150، 200۔ نہیں یار، اینا وی نہ کر۔ نہیں، نہیں، 150۔ 50 روپے کون لیندا ہے؟ 50 روپے دا تاں تینوں کہیے نا، چھڈ کے آ تے تینوں پتہ لگے کہ کی۔ ایہدا وزن ہے، ایہہ وزن ہے۔ وزن کی ہے، تاں اینا تک وی نہیں جانا۔ ایتھے لا دے اتے۔ ایہدا گند نکل جانا ہے۔ واقعی صحیح گل ہے، اک حقیقت گل ہے۔ بڑا بہت وزن ہوندا ہے۔ دیکھو جی، تھوڑا جیہا سٹائل نال دوانا کٹدا پیا، اک سٹائل نما دوانا کٹ رہے ہیں، ٹھیک ہے نا؟ مزہ آ گیا نا دوانے؟ اج مسئلہ ہے کہ گڈیاں زیادہ نا، اج سستا ہے دوانا۔ اج اگے طرح نہیں ہے کہ جیہڑا نا بہت زیادہ مہنگا نہیں ہے۔ اج تقریباً بڑا فرق ہے، بہت زیادہ فرق ہے۔ 150، 50 روپے، 150، 50۔ شاباش، شاباش۔ فری کارڈ ہے۔ دیکھو جی، دانے دے وچ 20 دانے وی لاندے نیں، 30 وی لاندے نیں، 10 وی لاندے نیں، 15 وی لاندے نیں، ایہہ مختلف لاندے نیں دانے۔ آخری چھاپا رہ گیا، آخری بار۔ آخری رہ گیا۔ ہاں جی، آخری چھاپا رہ گیا۔ بڑا قسمت والا، نہیں تاں اجے تے بڑے بند کھڑے۔ ہاں جی، ہاں جی۔ قسمت والا ہے توں، نہیں تاں اجے بڑے بند کرا کے کھڑے ہوئے۔ نہیں، بند کھڑے ہوئے، یعنی کہ اجے اوہناں کھولے ہی نہیں ہے۔ دیکھو جی، اسی اج تہانوں دسیا سی نا، 50 توں اتے گڈی ہے، اینی دوانا آیا ہے۔ لیکن اج دوانا وارے دا وی ہے، کوئی زیادہ اینا مہنگا نہیں ہے کہ جیویں پہلے ہیگا سی نا، اس دے وچ نہیں۔ 230 دی، 230 دی، 240، 240، 240، 250، 250، 250، 250، یعنی کہ 250، 250۔ کنے دانے، کنے؟ کنے دانے؟ اج تاں گرمی وی اینی شدید ہے نا، یقین جانو کہ باہر کھڑا نہیں جا رہیا۔ اج گرمی وی اینی شدید ہے۔ ایہہ ہے لاہور منڈی، لاہور منڈی دی رونق۔ یعنی کہ تسی ون سونا بندہ ویکھو گے اور اپنی کیٹاگری وچ اوہ بولی لا رہیا ہونا، اپنے حساب نال بولی لا رہیا ہونا، اپنے حساب نال اوہ طریقہ کار نال کم کر رہیا ہونا۔ دیکھو، 20 20، 30 30، 40 40، 50 50 تک ہن دانا جا رہیا، کیونکہ پنجاب شروع ہویا۔ کانڈ وچ جیہڑے نرم۔ اوہ ویسے پنجاب ہی ہونا ہے، ہن کہ سندھ تک ختم، سندھ توں ہن بس کہ رش بہت زیادہ، بہت زیادہ رش ہیگا۔ ایتھے ویڈیو بناونی بڑی اوکھی ہے۔ سب سے اعلیٰ، سب سے اعلیٰ، سب سے اعلیٰ۔ اصل ایہہ کیوں اینیاں گڈیاں ہو گئیاں نیں اج، 50 توں اتے گڈیاں نیں، کیونکہ پنجاب شروع ہو گیا۔ پنجاب جدوں فیر آؤندا ہے نا، تے فیر اک وار چیز رول دیندا۔ ایہہ ہن جیہڑا نا 2 مہینہ کو جیہڑا نا، ایہنے انج رلنا ہے ہن، کیونکہ اگے سندھ سی، سندھ پیسہ کما لیا جنا کما۔ ٹھیک ہے۔ میں کہیا یار، ایہہ جدوں دا کھلا آیا ہے نا، ایہنے پیٹیاں دی مت مار چھڈی۔ ایویں گل ہے کہ نہیں؟ سستا وی اوہ ہے، فیر اوہ اکھیں دے سامنے لاندے۔ ساڈا اک نمبر مال ہے، کمپنی دا مال ہے، گورنمنٹ دا ڈپو ہے۔ ایہہ تاں میاں ہر چیز اپنی چیز نوں ہر بندہ جیہڑا نا اوہ کہندا میری چیز چنگی، ٹھیک ہے نا؟